السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی سفر بھی کروں تو نال نال تو دسوں بھی صحیح کہ راجدھانی دے وچ کیا تھیندا پیا، کیا خبراں ہیں، کیا نویں تازی یہ صورت حال موسم دا حال ہے۔ دھوپ نکتی کھڑی ہے تے نال نال سردی ایک دفعہ ول فجر نال تے شام کو سردی دے وچ اضافہ تھیندا پیا۔ یہ صورت حال ہے موسم دی۔ خبریں دی جہاں تک گال ہے تو سب تو اہم تے وڈی خبر جڑی ہے وہ وفاق نے گندم پالیسی 2025-26 دی منظوری دے دیتی ہے۔ یہ اہم خبر ہے۔ نمی گندم پالیسی دے تحت کسانے کو مناسب قیمت دیتی ویسی یہ دعویٰ کیتا گیا۔ حکومت مستحکم ذخائر تے کسانے دے تحفظ کو یقینی بناون کیتے اسٹریٹجک سٹاک 2025-26 دے حوالے نال اجلاس کیتے۔ اسٹریٹجک سٹاک جڑا سارا گندم دا ضروری سٹاک ہے انہاں تحفظ یقینی بناون کیتے اقدامات کیتے ہوئے سن۔ نویں حکمت عملی طے کیتی ہوئی سی۔ وزیر اعظم شہباز شریف کی زیر نگرانی زیر صدارت گزریل دی گندم پالیسی 2025-26 دے حوالے نال اعلیٰ سطح دا اجلاس تھا۔ اجلاس وچ پنجاب، سندھ، بلوچستان تے گلگت بلتستان دے وزرائے اعلیٰ شریک تھے۔ یہ اجلاس چھن دے ڈی منعقد ہے، مطلب رات حکومت نے انہاں باقاعدہ اعلامیہ جاری کیتے۔ حکومتی اعلامیہ دے وچ آکھیا گیا جو پاکستان ایک زرعی معیشت ہے تے گندم دی فصل کلیدی اہمیت دی حامل ہے۔ یہ گال وزیر اعظم صاحب نے از خود فرمائی ہے۔ یہ بھی آکھے جو گندم نہ صرف پاکستان دے لوگیں دے بنیادی خوراک ہے بلکہ ملک دے کسانے دی آمدنی دا سب تو وڈا ذریعہ بھی ہے۔ حکومت کسانے کو درپیش مشکلات کنے بخوبی آگاہ ہے۔ کسان پاکستان دی معیشت دی ریڑھ دی ہڈی دی حیثیت رکھندن۔ پالیسی کیتے وفاقی حکومت تمام اسٹیک ہولڈر بشمول صوبائی حکومتاں، کسان تنظیماں، صنعتکاراں تے کاشتکاراں برادری واسطے ایک تفصیلی مشاورتی عمل کر کے مشاورت دی بنیاد دے اتے ہی حکومت قومی گندم پالیسی 2025-26 دا اعلان پہ کریں دی ہے۔ پالیسی دا مقصد عوامی مفادات دا تحفظ کریں دے ہوئے کسانے دے منافع کو یقینی بناون ہے۔ وزیر اعظم صاحب یہ بھی آکھے جو اتفاق رائے تے مبنی پالیسی تیار کرن دے وچ صوبائی حکومتاں دا جڑا کردار ہے، جڑا تعاون ہے، انہیں کو بھی اساں سراہدے ہیں۔ پالیسی دی وجہ نال کسانے دی آمدنی وچ اضافہ تھی سی۔ پالیسی پاکستانی عوام کیتے غذائی تحفظ کو یقینی بناون دے وچ بھی اہم کردار ادا کری سی۔ اجلاس کو پالیسی دے نمایاں خط و خال دے حوالے نال بھی آگاہ کیتا گیا۔ وفاقی تے صوبائی حکومتاں 2025-26 دی گندم دی فصل تو تقریباً 6.2 ملین ٹن دے اسٹریٹجک ذخائر حاصل کرے سن۔ خریداری 3500 روپے فی من گندم دی بین الاقوامی درآمدی قیمت دے مطابق کی گئی سی۔ یہ بریفنگ بھی دیتی گئی جو یہ اقدام مارکیٹ دی مسابقت کو برقرار رکھیں دے ہوئے کسانے کو منصفانہ قیمت تے انہیں دے منافع یقینی بناون دے وچ اہم کردار ادا کر سی۔ یہ پالیسی ہے یہ اعلان کیتے آلدو سندھ حکومت نے گندم دی جڑی قیمت ہے فی من 4200 تو 4500 روپے فی من مقرر کرن دی درخواست کی ہے۔ انہاں اپنی صلاح دیتی ہے، تجویز دیتی ہے، لیکن وہ باوجود
وفاقی حکومت نے 3500 روپے فی من، یہ تو پہلے 3200 روپے فی من پنجاب حکومت نے اعلان کیتا ہا کہ وہ خود تو نہ خرید کرے سی، لوگ ہی مڈل مین ہی خرید کرے سن۔ جڑا نجی شعبہ ہے وہ کو اجازت دیتی ہوئی سی کہ وہ کنک تمام گنن مارکیٹ اوپن مارکیٹ، لیکن حکومت از خود یہ گندم خرید نہ کرے سی۔ اوندا اثر یہ تھی کہ جڑے ویلے حکومت خود گندم خرید نہیں کریں دی، اوپن چھوڑ دینی ہے مارکیٹ کو، تو مارکیٹ دے وچ کنک دے جڑے مناسب ریٹس وہ نہیں مل سکتے کاشتکار کو۔ پچھلے سال بھی جڑی پچھلے سال جون جولائی دے وچ کنک لتھی آئی، اونجے ویلے بھی مئی تو شروع تھی ویندی ہے، 15 اپریل مئی دے شروع کنک آمن شروع تھی ویندی ہے مارکیٹ دے وچ، تا جولائی تک ویندی ہے پئی۔ تا اونلے مارکیٹ کو جڑے ریٹ ہیں وہ کتھائیں کاشتکار شدہ 1800 روپے من ویچی ہے، کتھائیں 1600 روپے من ویچی ہے، کتھائیں 2000 ہی تو بعد تک مارکیٹ گئی کہ نہیں۔ ہوں بھی یہ کچھ تھی سی، حکومت تو مقرر کر دی تھے 3500 روپے فی من ریٹ، لیکن حکومت جب تک خود خریداری نہ کرے سی کاشتکار کو مناسب قیمت جڑی ہے ملن مشکل ہے۔ یہ ہے جناب کنک کی صورتحال۔ اس تو علاوہ اج تو جنوبی افریقہ تے پاکستان دا ٹیسٹ جڑا ہے راولپنڈی کرکٹ اسٹیڈیم میں شروع تھی ہوئے، ان کی وجہ تو دفتری اوقات دے وچ ٹریفک دا دباؤ زیادہ ہون دا خدشہ ظاہر کیتا اسلام آباد ٹریفک پولیس نے۔ یہ ہے کیا کہ لوگ جڑا ہے نا اضافی وقت رکھ کے دفتری اوقات دے وچ انہاں روٹاں تے سفر کرے سن جڑے روٹاں تے ٹیم دی آمد و رفت ہو سی میچ دے اوقات دے وچ۔ یہ ہے جناب صورتحال میچ دی۔ اس تو علاوہ اج اسلام آباد دے وچ 26ویں آئینی ترمیم دا کیس بھی ہونے، اڈیالہ جیل راولپنڈی دے وچ بھی کیسے دی سماعت ہے۔ باقی حال حویلا خیر خبراں بھی تو پولیس ہوں تے سیلاب دے حوالے نال صورتحال یہ ہے کہ سروے جاری و ساری اس طرح کی وسیف دے وچ تے اون سروے دے وچ لوگوں دے خدشات ظاہران تھینے پین، لوگ مشکلات دے وچ پریشانی چن کہ حکومت نے سروے جڑا ہے کرن کیتے مختلف شرائط عائد کر دیتے ہیں کہ لوگوں نے کولوں ثبوت ہونا چاہیے انہیں مکان دا، انہیں دکان دا، انہیں زمین دا۔ تے ایک بھی جڑی گال لوگ یہ کرنے پین کہ جڑے لوگوں دے باغات دا نقصان تھا اس طرح کی وسیع دے وچ، خاص طور تے ملتان، مظفر گڑھ، انہاں دو اضلاع دے وچ انبے دے باغات، انار دے باغات، سٹرس دے باغات بھی ہن بہت سارے ہیں ان علاقے دے وچ، لیکن زیادہ نقصان انبے دے باغات دا ہے۔ تا جڑے کاشتکار 12 ایکڑ تو بہت زیادہ رقبہ ہے ان دا بھی سروے نہیں پیا تھیندا۔ جڑے لوگوں دے جڑا رقبہ ہے وہ 12 ایکڑ تا ہے، لیکن اون رقبے دے جڑے کاغذات ہیں انتقال ہے وہ ہن لوگوں دے نام کہہ نہیں، والدین بزرگاں دے نام موجود ہے، تو انہیں کو بھی کوئی امداد نہ مل سی۔ ہن لوگ یہ ارداس کرنے بیٹھے، اپیل کرنے پین کہ یہ جڑا سروے دا عمل ہے یہ بنیاد تے نہ کیتا وجے، جڑی بنیاد حکومت نے بنا رکھی ہے اندے وچ بہت سارے لوگ ہیں جڑے امداد تو محروم رہے ویسے۔ یہ گالوں حکومت لوگوں کو امداد دیون کیتے، ظاہر ہے لوگوں دا نقصان تھا اور نقصان پوری دنیا نے ڈٹھے، علی پور ہوئے، جلال پور پیروالا ہوئے، اتنا جتنا نقصان تھا لوگوں دا میڈیا راہیں، سوشل میڈیا راہیں پوری دنیا دے سامنے ہے۔ لیکن ہن حکومت کی طرف اس طرح کے شرائط عائد کرنے دے بعد لوگ اتنا پریشانی چن، مشکل چن کہ انہیں دی امداد جڑی ہے نہیں بھی تھی سکتی، کیونکہ شرائط ایسے ہیں لوگ ہن درخواستاں چاہ ودن دفاتر دے وچ کہیں اسسٹنٹ کمشنر دے دفتر دے اگوں ہیں، کہیں تحصیلدار دا دفتر دے اگوں ہیں۔ یہ صورتحال بڑی کھڑی ہے، لوگ ہن امداد واسطے ہیلپ واسطے آواز بلند کرنے پن کہ لوگوں دی امداد تے ہیلپ کیتی وجے، کہ کوئی ایسا میکانزم بنایا وجے کہ لوگوں دا جڑا شمار ہے وہ تھی سکے کہ لوگ اہل تھی وجن کہ انہیں کو
امداد ملے، لیکن جڑے یہ شرائط ہیں انہیں شرائط دے ہوندے ہوئے ممکن کہ نہیں. یہ صورتحال سی. باقی حال ویلا خیر خبراں تو گرے سو شام کو میں گرے سو اجازت بھیجنے میں درخواست یہ ہے کہ سا کہ ای بلاگ کو شیئر لازمی کر چھوڑے یوٹیوب تے بھاویں فیس بک تے بھاویں ٹک ٹاک تے بھاویں ٹویٹر تے. رب سن دے.